نفیس گجر۔ علی۔ لو جی، پہلا کلب جیہڑا ایس ویلے گراؤنڈ دے وچ رائل کنگ USA اور چودھری وقاص سدھو صاحب، چودھری ریحان سدھو صاحب، رانا علی شان دے سوہنے یار، چیچے طور تے محبتاں۔ اور دوئی کلب ہے ہاؤس شیر پنجاب ٹائیگر کبڈی کلب۔ ٹائیگر کبڈی نیتو کنگ ہوناں نے اج اوہو جیہے کہندے کپ دے ویکھن نوں لبھنا ہے۔ جناب ساڈے ریحان سدھو، سدھو پریوار دے ببر شیر ریحان سدھو جی، جنہاں ولوں بہت وڈے مان سیوا آئے ہے۔ چودھری بلال ڈھینڈسا، جنہاں ولوں بہت بہت وڈے پیار آئے ہے۔ بہت بہت وڈا دھن واد چودھری بلال ڈھینڈسا تہاڈا، چودھری ریحان سدھو جی۔ تے نال کہندے وقاص سدھو جی، جنہاں ولوں کہندے بہت وڈے مان آئے ہے۔ ایہہ سدھو فیملی دے ببر شیر ہے۔ تے نال کہندے جناب چودھری مزمل کالوں، چودھری مزمل سلطان کالوں جی، بہت بہت وڈا دھن واد بھراواں دا۔ ہاں جی، چودھری بلال ڈھینڈسا صاحب، چیچے طور تے بہت زیادہ دھن واد، بہت زیادہ شکریہ۔ ایس مہا ساڈا جمناسٹک دا کھڈاری ہے، تہاڈے اپنے علاقے the performance دین لگا۔ اور ویرے ساڈے نال وی بڑی پرانی سنگت آ کبڈی دے میداناں دے وچ۔ چاچا اختر سدھو جی، چودھری راشد ندیم سانسی کویت والے، جناب چودھری مزمل سلطان خان صاحب، آہا، تہاڈے علاقے دے وچ بھا سعید بھرایا، ساڈا وڈا بھائی چودھری طاہر گامبا، ایڈمنٹن کینیڈا والے، ساڈے شہزادے بھائیاں نوں۔ جناب، اج تسی میزبان آ بندیشہ صاحب، اج تہاڈا ہی کپ ہے، بندیشہ رائل بیلجیم میٹرو والے۔ اکھ وچ لالی، مچھ نوں وٹ، تاں متھے غیرت چمکے، پت پنجابی ہکا۔ جناب چودھری ولید چیمہ اٹلی، اور ساڈا پروہنا آیا ہویا ہے چودھری خاور چیمہ ہارون آباد توں۔ چودھری خاور چیمہ صاحب ہارون آباد توں، ویلکم جی چیمہ صاحب۔ جی آیاں نوں، دل دیاں ڈونگھیاں تھاواں توں سواگت کردے آں تہاڈا۔ چودھری ولید خاور چیمہ صاحب ہارون آباد، چودھری نعیم گل، چودھری جاوید سانسی، چودھری مبشر سلطان کالوں ایڈووکیٹ ہائی کورٹ، چودھری اکرام باجوہ، چودھری سرفراز چیمہ بیلجیم، چودھری محسن وریا جی۔ چودھری خاور چیمہ جی، چودھری ولید چیمہ جی، ایہہ وڈے نام ہے کہندے اس علاقے دے۔ بہت بہت وڈا دھن واد ہے چودھری خاور چیمہ جی، کہندے ہارون آباد توں۔ بہت بہت وڈا دھن واد اسی کردے آں سارے۔ کہندے بائی جی ٹیم جیہڑی جلدی والے گراؤنڈ دے وچ آ جاوے، ٹیم جلد توں جلد کھیڈ دے میدان وچ آ جاوے تاکہ آپاں اج دا پہلا میچ شروع کرا دئیے۔ لکی کراڑی والے بھرا دے وڈی ذمہ واری آ اس کبڈی کپ دی۔ پیر یاسین اوہناں دے کہندے وڈی ذمہ واری آ۔ پیر یاسین کہندا جو لکی نے آکھیا آپاں پہلا بول پگاواں گے۔ لکی دے منہ وچ گل ہوندی تے پیر یاسین پوری کر دیندے آ۔ ایہہ کہندے لکی کراڑی دے منہوں گئیاں گلاں آ، ایہہ کہندے وڈے نام آ۔ جناب، بہت زیادہ شکریہ چودھری خاور چیمہ صاحب ہارون آباد، جناب چودھری راشد ندیم سانسی کویت والے اور بلال ڈھینڈسا۔ چاچا اختر سدھو جی، تھک ہو گئے؟ ہالے تاں شروع ہویا کم ہے۔ کبڈی دیاں تھکاوٹاں تاں 6-6 مہینے نہیں لہندیاں ہوندیاں۔ کپ کرا لو، 6 مہینے گھر والے فٹ نہیں ہوندے۔ جناب چاچا اختر سدھو جی، بہت زیادہ شکریہ۔ جنہاں نے کہندے ایس کبڈی کپ the first price دینا اے۔ جناب، ڈائمنڈ پروموٹر اے سکھا مان جی، جنہاں نے کہندے اج دے ایس کبڈی کپ دا پہلا پرائز دینا اے۔ سیکنڈ پرائز کہندا دیو مان اے، سربا مان اے، جیک سدھو، کومل سدھو، اوہناں ولوں دتا جانا اے۔ تیسرا، چوتھا پرائز کہندے ساڈے یوتھ کبڈی کلب والے ساڈے گوہلی کھٹڑاں جی، کلویر دلے، جون نجر، وکٹر سرائے، جتا نجر، مکھن دھاریوال تے نال کہندے ہروندر بھائی وی، اوہناں ولوں دتا جانا اے۔ بیسٹ اوپن تے بیسٹ ریڈراں نوں کہندے پنو، موتا پنو، نکا ناگرا، ناگرا پنو بھجن وڈا پرائز۔ انٹیریو کبڈی ایسوسی ایشن والے جی دیاں وی بہت زیادہ سیواواں ساڈیاں نیشنل کبڈی ایسوسی ایشن انٹیریو واسطے۔ جسا بھوگل جی۔ ہاؤس آف ٹائر، شیر پنجاب ٹائیگر کبڈی کلب اے۔ چودھری سعید اقبال گورایا سرگودھیا، چودھری ولید گورایا یو کے، چودھری عامر گل 185 مراد، چودھری وقاص رندھاوا، چودھری عاطف فاروق کالو صاحب، چودھری کاشی گورایا، چودھری عاطف شہزاد لمبڑدار، چودھری نوید گورایا صاحب، چودھری عبدالرحمن گل صاحب دی کلب، ہاؤس آف ٹائر شیر پنجاب ٹائیگر کبڈی کلب آ گئی جی۔ رحمان اشتیاق ہیرا بٹ دانش آ گیا۔ آہ ہیرا بٹ کہندے اپر گیا، ہیرا بٹ۔ اوہ جیہڑے جیہڑے ہیرے نوں پیار کردے آ، فیر دس دیو تاڑی مار کے۔ ہیرا، ہیرا۔ ایہہ استاد غلام عباس بٹ the کہندے، ایہہ کہندے۔